اکال۔ ہن آ گئے آں جی اسیں پرانا فوج جیہڑا سی ماہلاں دے، 273 ماہلاں زمین دے، اوہدے سامنے تے ایدھر پنڈ سی پرانا، لوک ایدھر نوں بڑ جاندے۔ آہ پل جیہڑا پرانا اوہ ڈھا تا، ہن نواں پل بنا تا۔ آہ لوکی مچھیاں وی پھڑدے آ، ہیں جی، لوکی مچھیاں وی پھڑدے آ۔ تے اس پل the history ایہہ آ، جدوں اجاڑے پئے تے ایتھوں کیمپ لگیا سی بلالی پور سکھاں دا۔ تے ایدھروں لوک، جرمنی لوک وی آؤندے سی مار پٹ کرن، اودھروں آ کے اس پل تے فیر لڑائی ہوئی سی۔ اس پل تے لڑائی ہوئی تے پورے 40 بندے مرے سیگے لڑائی دے وچ۔ یعنی ایہہ پل the history ایہہ آ، ایہنوں پرانے والا پل وی کہندے آ، ماہلاں والا پل وی کہندے آ۔ ہن بن گیا نواں پل آ، اوہ سامنے نواں پل بنا تا، ایہہ پل ڈھا تا۔ تے ایہہ آ لوکی مچھیاں وی پھڑدے آ۔ ہن نہر تاں بند ہوئی ہوئی اے، نہر چلدی ہوئی فیر آئے نا، فیر تہانوں دکھاواں گے۔ فیر تہانوں نہر چلدی دکھاواں گے۔ وڈی نہر آ، جھنگ برانچ نہر آ ایہہ۔ تے ایدھر ہیگا امی پور بنگلہ، ایدھر ہیگا خیر والا بنگلہ۔ ایدھر آہ سڑک جیہڑی جاندی اے، اگے جا کے سینسر نوں مل جاندی اے، ہیں جی، سینسر نوں چلے جاندی اے۔ تے ایہہ پل the history اے۔ نہر جھنگ والا، جھنگ دا علاقہ اگلے پاسے اوہ سامنے نظر آؤندا جیہڑا۔ تے ایس پاسے ہیگا لائل پور فیصل آباد دا علاقہ۔ ایہہ جھنگ برانچ نہر اے جی۔ اسیں وڈی نہر توں، جھنگ برانچ توں واپس جا رہے آں۔ تہانوں ہن ماہلاں تک رستہ دکھاواں گے، آہستہ آہستہ چلیے۔ آہ چوکی وی بن گئی اے ایتھے، ہیں جی، پولیس چوکی بن گئی اے۔ نال سوآ جاندا بہت دور تک۔ آہ جیہڑا آہ سوآ ایدھروں آؤندا تے امی پور والوں تے ایہہ جاندا۔ سکا پیا، ہن پانی ہے نئیں نہر چ۔ آہ مزارے نوں 272 جیندے مزارے نوں رستہ جاندا۔ آہ 274 سریالہ، خیر والا بنگلہ تے چوکی بن گئی اے ایتھے۔ آہ دکاناں دکوناں وی بنیاں ہوئیاں۔ سوآ جیہڑا ستا پیا، سکا پیا ایہدا ماہلاں نوں، اوہ دوسرا جاندا پانی ماہلاں، سریالہ، ڈنڈیال، بڈھی پنڈ، ننگلاں، بڈھی پنڈ جا کے ختم ہوندا۔ ایہہ پنڈ چ کنڈے بہت آ جی گنا خریدنے والے۔ آہ دیکھو ٹرالے کھڑے آ، گنا خریددے آ۔ فصل بہت ہوندی آ ایس پنڈ، زمین ای بہت تکڑی آ، نہر دے نال تاں زمین آ ایہہ۔ ہیں جی۔ تے کماد تے کنڈے بہت لگے آ، کم سے کم لاگے لاگے پنج چھ کنڈے لگے ہوئے آ۔ آہ دیکھو کماد تے آہ لوکاں نے مرغی خانے وی بنائے ہوئے آ وچ وچ۔ اوہ سامنے مرغی خانہ تے آہ کنڈا آ گیا اک۔ گنا خریددے آ کنڈیاں والے تے فیر ملاں تے بھیجدے آ۔ ایہہ دوسرا کنڈا آ گیا جی۔ ہن ماہلاں توں نہروں والوں آئیے تے ماہلاں بننے توں پہلاں آہ کنڈا تے اک آہ سجے پاسے آہ کنڈا آ گیا، آہ کنڈا لگیا ہویا۔ کماد بہت ہوندا ایس علاقے جی۔ تے ایہہ تہانوں نہر توں تر کے ماہلاں دے پنڈ تک اسیں ایہہ دکھا رہے آں۔ لوکاں نے باہر کھیتاں چ کوٹھیاں بنا لئیاں ہن تاں۔ آہ سامنے دیکھو کوٹھی بن رہی اے اک، آہ جیہڑی اے، ہیں جی، کھیتاں دے وچ کوٹھیاں بنا لئیاں بڑیاں بڑیاں عالیشان، فارم بنا لئے آ۔ تے آہ نال ای پنڈ دے جی، آہ پنڈ دے نال ہن اسیں پنڈ چ وڑن لگے آں۔ آہ کنڈا آ گیا جی طارق جٹ دا، ایہہ کنڈا طارق جٹ دا جی۔ ایہہ وی پنڈ دے نال ای کنڈا لگیا ہویا۔ آہ پنجواں کنڈا جی۔ ہن اسیں ایدھروں نہر ولوں، پہلاں گلالی پوروں آئے سی، ہن نہر ولوں اسیں وڑ گئے آں پنڈ دے وچ۔ آہ کڑیاں دا سکول آ، لڑکیاں دا ہائی سکول۔ آہ چھپڑ ہوندا سی پہلاں، ایہہ چھپڑ تاں ہن ختم ہو گیا۔ چلو جی، رب راکھا۔